پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی میڈیا مقبوضہ جموں کشمیر کے حوالے تھی ہمیشہ منفی رپورٹنگ کرتا آیا ہے۔ مقبوضہ جموں کشمیر میں خبراں اور رپورٹاں کو متعصبانہ بیانیاں میں تبدیل کر کے ہے۔ بھارتی میڈیا دی طرف تے RSS BJP دے ایجنڈے دی تکمیل ہے۔ RSS دے متاثر بھارتی میڈیا کشمیریاں دی جدوجہد آزادی دے بارے وچ حقیقت کو تروڑ مروڑ کے جھوٹ کے طور دے اوتے پھیلانے دی کوشش کر رہا ہے۔ خاص طور دے اوتے 5 اگست 2019 دے بعد بھارتی میڈیا دی جموں کشمیر دی کوریج سراسر متعصبانہ اور گمراہ کرنے والی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے متعلق بھارتی میڈیا دی رپورٹاں جھوٹ تے اُتے مبنی ہوندیاں ہیں اور انہاں کو متعصب انداز وچ پیش کیتا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ زمینی حقائق دے حوالے تھی غلط بیانی کرنا مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں کو چھپانے دے واسطے بھارتی میڈیا جعلی خبراں کو پھیلاندا ہے۔ انسانی حقوق پامالیاں ادھر تک کہ بنیادی ضرورتاں دی عدم دستیابی دے اوتے احتجاج کرنے والے عوام اور شہریاں کو بھی بھارتی میڈیا عسکریت پسند دے طور دے اوتے پیش کرتا ہے۔ بھارتی صحافی اور ٹی وی اینکرز مقبوضہ جموں کشمیر دے اوتے مودی حکومت اور RSS دی کٹ پتلیاں بن چکی ہیں۔ بھارتی میڈیا دی طرف تے جموں کشمیر دی منفی تصویر کشی آزادی صحافت دے اوتے بدنما داغ ہے۔ مودی حکومت میڈیا دے اوتے بھی پوری طرح قابض ہو چکی ہے اور میڈیا کو اپنے ناپاک مقاصد دے واسطے بڑے پیمانے دے اوتے استعمال کر رہی ہے۔ 2023 وچ کیتے گئی ایک عالمی سروے دے مطابق غلط معلومات دی تشہیر اور پھیلاؤ وچ بھارت سب دے اگے ہے۔ بھارتی BJP حکومت تے اوتے سوال چاہنے والے غیر ملکی صحافیاں تک دی ویزا پالیسیاں بھارتی حکومت تبدیل کر کیندی ہے اور انہاں کو انتقامی کاروائیاں دا نشانہ بنایا جاندا ہے۔ خاص کر حال ہی وچ پہلگام حملے دی رپورٹنگ اور اس واقعے دے اوتے اگ لانے دی کوشش کیتی جا رہی ہے۔ سری نگر دے لال چوک وچ بھارتی میڈیا دے خلاف لوکاں سن شدید احتجاج کیتا۔ بھارتی میڈیا عرصہ دراز تے پاکستان دے خلاف گمراہ کرنے والے پروپیگنڈے وچ مبتلا ہے۔ بھارت غلط معلومات دی مہم دے ذریعے اپنے ناپاک عزائم دی تکمیل چاہتا ہے، لہذا عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے متعلق جھوٹی رپورٹنگ اور کشمیریاں اور پاکستان دے خلاف پروپیگنڈا دا نوٹس کرنے دے واسطے بھارت تے پچھا جلے۔